ختم نبوت تو ایمان کا مسئلہ ہے مال پیسے بندے نو فطور تائیں لجاندہ ہے مال پیسہ بندے نو فطور تائیں لجاندہ ہے نشہ یا شراب سرور تائیں لجاندہ ہے کوئی کار بنگلہ کوٹھی کار بنگلہ غرور تائیں لجاندہ ہے سچا پیار محبانو دور تائیں لجاندہ ہے کاٹ کے گھنیریاں چو نور تائیں لجاندہ ہے جنت وچ بیٹھی ہوئی حور تائیں لجاندہ ہے ختم نبوت والا کم بڑا چنگا ہے اے کوئی عقیدات حضور تائیں لجاندہ ہے الحمدللہ الحمدللہ رب العالمین والصلاة والسلام على أشرف الخلق وخاتم النبيين وعلى آله الطيبين الطاهرين وعلى أصحابه الصادقين المؤمنين ومن تبعهم بإيمان وإحسان إلى يوم الدين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ويسر لنا العمل كما علمتنا وأوزعنا شكر ما آتيتنا اللهم نهج لنا سبيلا يهدي إليك وافتح بيننا وبينك بابا نفد منه وليك لك مقاليد السماوات والأرض وأنت على كل شيء قدير اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما اللهم اجعلنا مباركا أينما كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم
بسم اللہ الرحمن الرحیم ما کان محمد ابا احد من رجالکم ولكن رسول اللہ وخاتم النبیین وَكَانَ اللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمًا او كما قال صلی اللہ علیہ وسلم انا خاتم النبیین لا نبی بعدی ایک وار ضروری ہے لکھ وار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے ایک وار ضروری ہے لکھ وار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے کر دے میں اگر کوئی دعویٰ جو نبوت دا کر دے میں اگر کوئی دعویٰ جو نبوت دا صدیق جیا او دو کردار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے ایک وار ضروری ہے لکھ وار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے اور آقا دیا نوکر لئی ساڑی جان میں حاضر گئے مدنی دیا نوکر لئی ساڑی جان میں حاضر گئے گستاخ دلئی لوگو تلوار ضروری ہے گستاخ دلئی لوگو تلوار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے ایک وار ضروری ہے لکھ وار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے اور دے تن دیا لیراں وی صدیق نے دسیا ہے دے تن دیا لیراں وی صدیق نے دسیا ہے دے تن دیا لیراں وی صدیق نے دسیا ہے آقا تو فدا کرنا گھر بار ضروری ہے آقا تو فدا کرنا گھر بار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے ہر قسم دی تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ذات گرامی تھی زی وقار معزز سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہنوں
اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے، پروردگار عالم ساڈا سارے دا اج دا اس مقام تے جمع ہونا، خطبہ جمعہ سننا سنانا، اللہ رب العالمین اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بنائے۔ جو میں بیان کراں اللہ تعالیٰ شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ عقیدہ ختم نبوت بنیادی عقائد دے اندر شامل ہے۔ اس عقیدے دا دفاع اپنے دین دا دفاع ہے، اور اگر انسان دا عقیدہ ختم نبوت محفوظ نہیں تو یہ دا دین محفوظ نہیں۔ یہ ایسا عقیدہ ہے کہ اس عقیدے نو اللہ تعالی نے عالم ارواح دے اندر انبیاء کو منوایا۔ یہ ایسا عقیدہ ہے کہ اس عقیدے دا اظہار قبر دے اندر بھی ہوئے گا، حشر دے اندر بھی ہوئے گا۔ جدو بندہ قبر میں جاندے ہر بندے کو تین سوال ہونے، انہاں تینہ سوالوں میں ایک سوال ہوئے گا، من نبیوں کا، تیرا نبی کون ہے؟ تے جنہیں نبی پاک علیہ السلام نو آخری نبی منیا اوہی کہے گا نبی محمد صلی اللہ علیہ وسلم۔ قادیانی مرزائی مرزے نو نبی منن والے، اور مرزا وہ بھی قبر وچ گیا ہے، وہ دے کڑوں بھی سوال ہویا ہونا ہے، کیوں بھی ہر بندے کڑوں سوال ہے۔ دو ہی جواب نے، ایک جواب تے وے جنہیں دنیا تے رہ کے نبی پاک دی فرما برداری تابعداری کی جی، وہ کہے گا میرے نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ تے جنہیں بغاوت نافرمانی کی تھی وہ کہے گا ہا ہا لا ادری، میں نہیں جانتا، ہائے افسوس میں نہیں جانتا۔ ہن نبی پاک علیہ السلام دے آ جان دے بعد جیڑا بھی بندہ دنیا تو جاندا ہے قبر دے اندر او دے کولوں سوال ہوندا ہے کہ تیرا نبی کون ہے؟ مومن ہے تے کہندا ہے نبی محمد، بے ایمان کافر ہے تے کہندا ہے لا ہا ہا لا ادری، میں نہیں جاندا۔ ہن مرزا بھی گیا ہونا ہے قبر دے اندر تے او دے منن والے بھی مردے نے، انہاں دیاں بھی قبراں بندیاں نے۔ ہن دو ہی گلاں نے، عقیدہ سمجھن واسطے بڑی اہم بات ہے۔ یا تے اوتھے کہنا پینا ہے نبی ایک کدوں کیا جائے گا جدو بندے دا دنیا تے رہ کے عقیدہ ختم نبوت مضبوط ہوئے گا۔ تے جنہیں اس عقیدے دا انکار کیتا او قبر دے اندر اس عقیدے دا اظہار کر سکدا؟ بولو، بس انی گالی کافی ہے۔ منکرین ختم نبوت واسطے اکو سوال ہی کافی، عقیدہ ختم نبوت سمجھن واسطے ایک سوال ہی کافی ہے۔ دو ہی گلاں نے، یا تے نبی پاک نو آخری نبی مننا پینا تے یا پھر وعدے جڑا دوسرا طبقہ ہے وہ کون ہے؟ کافر ہے۔ کون ہے؟ کافر ہے، مرتد ہے، بے ایمان ہے، او دا اسلام نال تعلق پاویں انہاں دیاں اذاناں ساڈے ورگیاں ہون، نمازاں ساڈے ورگیاں ہون، ذکر و اذکار ساڈے ورگے ہون، تلاوتاں عبادتاں ساڈے ورگیاں ہون، انہاں دا اسلام نال تعلق بندہ مسلمان ادو ہی رہندا ہے جدو بندے دا عقیدہ ختم نبوت مضبوط اور محفوظ ہوئے۔ حضرات آئیے اس عقیدے نو انشاءاللہ میں تساں احباب دے سامنے بیان کرنا ہے، دعا کرنا اللہ تعالیٰ شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ علماء کرام نے لکھے ہے کہ نبی پاک علیہ السلام دی ختم نبوت دیاں تقریباً قرآن پاک دے اندر 100 دے قریب آیات نے،
اور 200 دے قریب نبی پاک دیاں حدیثاں نے۔ لو میں انشاءاللہ کوشش کرانگا بطور برکت تو انہوں کو 10-15 ایتاں تے قرآن پاک دیاں سناما عقیدہ ختم نبوت دے، کیونکہ تو اشارے نبی پاک دی ختم نبوت دے پہرے دار ہو، چوکی دار ہو، تے سونے دی ختم نبوت دا ذکر سن کے تو آڈا سینہ ٹھنڈا ہوئے گا۔ ایک ذکر ختم نبوت دا، دوسرا اللہ تے قرآن دیاں ایتاں، انشاءاللہ سینہ ٹھنڈا ہوئے گا، ایمان تازہ ہوئے گا۔ بڑی محبت نہ اللہ دا قرآن سماعت فرمانا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا ولکن اکثر الناس لا یعلمون۔ فرمایا سونیا سی تانوں کائنات دے لوگاں واسطے بشیر اور نذیر بڑھا کے بھیجیا، لیکن اکثر لوگ نہیں جانتے۔ جدوں پوری کائنات دے لوگاں دا ذکر آ گیا، پھر اس باب دا پتہ چلیا نبی پاک ساری کائنات دے لوگاں واسطے رسول بن کے آئے نے، ساری کائنات دے لوگاں واسطے رسالت دا پیغام لے کے آئے نے، اللہ دی توحید دا پیغام لے کے آئے نے۔ اے آیت نبی پاک دی ختم نبوت دا پرچار کر دی نظر آندی ہے۔ دوسرا مقام اللہ تے قرآن دا، اللہ فرماتے نے قُلْ یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میں تانوں پہلے بھی کئی مرتبہ دسیے، اللہ تعالی نے قرآن پاک دے اندر کئی ایک مرتبہ کئی ایک مقامات دے اللہ دے قرآن دے اندر لفظ کل آئے، پھر جتے بھی لفظ کل آئے اللہ تعالی نے کو مسئلہ سمجھائے، کہتے اللہ تعالی نے کل نال توحید سمجھائیے، کہتے اللہ نے کل نال غیرت سمجھائیے، کہتے اللہ تعالی نے کل نال پردہ سمجھائے، کہتے اللہ تعالی نے کل دے نال اہل بیت دی محبت دسیے، کتے اللہ تعالیٰ نے کل دن شرک تو منع کیتا ہے، کتے اللہ تعالیٰ نے کل دن کائنات دے لوگوں اتباع مصطفیٰ دا پیغام دیتا ہے، کتے اللہ تعالیٰ نے کل دن میرے پیغمبر دی ختم نبوت بیان کیتی ہے۔ فرمایا قُلْ یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ فرمایا سونیا کائنات دے لوگاں نو کہہ دیو یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ اللہ نے کائنات دے لوگاں دا نام لے کے اپنے پیغمبر نو حکم فرمایا، فرمایا سنیو کہہ دیو اللہ اکبر، اللہ میرے رب نے اپنی عبادت دا حکم دیتا تے ساری کائنات دے لوگاں نو مخاطب کیتا، جے نبی پاک دی رسالت دا ذکر کیتا تے ساری کائنات دے لوگاں نو مخاطب کیتا۔ یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ اے آیت دس دیئے جتوں تک خدا دی خدائی ہے اتوں تک مصطفیٰ دی مصطفائی ہے، جتوں تک خدا دی خدائی ہے اتوں تک مصطفیٰ دی مصطفائی ہے۔ یا ایھا الناس انی رسول اللہ۔ فرمایا سنیا کہہ دیو اے لوگو میں تواڈے ساریاں دا رسول بن کے آیا۔ اللہ نے اعلان کیوں کروایا؟ پہلے کو نبی آیا کسے بستی دا نبی بن کے آیا، وہ کسے شہر دا نبی بن کے آیا، وہ کسے علاقے دا نبی بن کے آیا، وہ کسے قوم دا نبی بن کے آیا، کوئی کسے ایک ملک تے ایک ریاست دا نبی بن کے آیا۔ میرا تیرا نبی آیا سارے جگ دا نبی بن کے آیا۔
اللہ اکبر اللہ۔ دوسری بات ہے نبی آندے رہے نے انہاں تے جان دے نال انہاں دی نبوت دا سلسلہ رک گیا ہے۔ میرے پیغمبر اڈ تو 1450 سال پہلوں اس دنیا تو رحلت فرما گئے نے۔ آپ اپنے روضہ پاک دے اندر برزخی زندگی گزار دے پہنے، اس زندگی دا سانو نہیں پتا، رب نو پتا ہے۔ لیکن میرے پیغمبر دی کائنات دے لوگوں ذات موجود کوئی نہیں، لیکن نبی پاک دی نبوت تے رسالت دا سلسلہ قیامت تک چلدا رہے گا۔ اے میرے پیغمبر علیہ السلام دی ختم نبوت اللہ دا قرآن بیان کر رہی ہے۔ ایک اور مقام اللہ فرماتے ہیں تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ فرمایا بابرکت ذات جنہیں اپنے بندے تے فرقان یعنی قرآن نازل کیتا تاکہ جہان دے لوگاں نو ڈرا دیتا جائے، آگاہ کر دیتا جائے۔ پوری کائنات نے لوگاں واسطے میرے پیغمبر تشریف لے کر کے آئے۔ اللہ اکبر اللہ۔ ایک اور مقام اللہ دے قرآن دا فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین۔ فرمایا سونیا اساں تانوں جہاناں واسطے رحمت بنا دیتا۔ اے بھی میرے پیغمبر دی ختم نبوت دی دلیل ہے۔ آئیے ایک اور مقام اللہ دے قرآن دا سماعت کرنا، سینہ ٹھنڈا کرنا۔ آئیے اللہ دے قرآن نو سن کے ایمان تازہ کر دیاں جانا۔ فرمایا هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ الکافرون۔ دوسرا مقام فرمایا هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون۔ تیسرا مقام فرمایا هو الذی ارسل رسولہ بالہدی والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔ فرمایا اسی اپنے پیغمبر نو اپنے رسول نو اس واسطے بھیجئے، ایسا دین دے کے بھیجئے جس دین دا سارے دیناں تے غلبہ ہو جائے، سارے مذہباں تے غلبہ ہو جائے۔ فرمایا پاویں کافر نہ پسند کر دینے، پاویں مشرک نہ پسند کر دینے، لیکن نبی پاک دے دین دا علم بلند رہے گا۔ اللہ نے اس دین نو غلبہ عطا کرنے، اے سارے دیناں تے میرے پیغمبر دے دین دا غلبہ نبی پاک دی ختم نبوت دی دلیل ہے۔ اللہ اکبر اللہ۔ ایک اور مقام سماعت فرمانا، سینہ ٹھنڈا کرنا۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے اپنے پیغمبر دے قلب اطہر تے قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماتے ہیں والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ ھم یوقنون۔ فرمایا وہ لوگ جڑے ایمان لے کر کے آئے سنیا او دے تے ایمان لے کے آئے جڑا اسی تواڈے تے نازل کیتا تے تواڈے تو پہلے نبی تے نازل کیتا تے آخرت تے یقین رکھ دینے۔ اور اللہ تعالیٰ نے نبی پاک تے جو نازل کیتا ہے او دا بھی ذکر کیتا تے جڑا آپ تو پہلے نبیاں تے نازل ہویا او دا بھی ذکر ہے۔ تے آپ نے اللہ نے قرآن پاک دے اندر فرمایا سونے او لوگ آخرت تے یقین رکھ دینے۔ اگر نبی پاک دے بعد کوئی نبی آنا ہوندا تے اللہ کہندے پہلیاں تے بھی ایمان رکھ دینے تے بعد آلیاں وے تے بھی بولو اے ذکر آیا۔ اے دے تو پتہ چل رہا ہے نبی پاک دے آن دے بعد ان آخرت دا دن آنا ہے، نبی آنا ہن قیامت آنی ہے، کوئی نواں نبی آنا نہیں آنا۔ لو ایک اور مقام رحمت کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے قلب حضرت قرآن پاک نازل فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ فرمایا نبی اسی توانو شاغت بنایا، مبشر بنایا، نذیر بنایا، داعی اللہ بنایا، سونے اسی توانو چمکدا ہویا سورج بنایا، ہساں توانو چمکدا ہویا سورج بنایا۔ جدوں سورج چڑھ جائے تے پھر روشنیاں دی لوڑ رہندی۔ ہن میرے پیغمبر دی ختم نبوت دا سورج طلوع ہو گیا ہے، نبوت دی ضرورت کوئی نہیں۔ میرے پیغمبر علیہ السلام خاتم النبیین بن کے آئے۔ ایک اور مقام اللہ دے قرآن دا اللہ فرماندے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی وَرَزِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا۔ فرمایا سونیا اڈ دے دن تواڈے تے اسی تواڈا دین مکمل کر دیتے تے اپنی نعمت نو پورا کر دیتے تے تواڈے واسطے پسند کیتے تے دین اسلام پسند کیتا ہے۔ دین بھی مکمل تے نبوت بھی، دین بھی مکمل تے نبوت بھی مکمل۔ اللہ اکبر۔ اللہ دے قرآن دا آخری مقام سناواں تے میں تانوں کو 10-15 حدیثاں سنا کے گل لگے چلاواں۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا وَإِذَا خَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّنَ الْكِتَابِ وَالْحِكْمَةِ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لما معكم لتؤمنن به ولتنصرنه قال أأقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين۔ اللہ تعالیٰ نے عالم ارواح دے اندر تمام نبیاں دیاں روحاں نو کٹھیاں کیتا ہے، سارے نبیاں دیاں روحاں نو کٹھیاں کر لیا۔ اللہ فرماندے نے میرے نبیوں میں تواڈے سر تے نبوت دا تاج رکھ دیواں۔ اج ختم نبوت دی گل کل 7 ستمبر گزری ہے، پورے پاکستان دے اندر بھابیاں دیوبندیاں بریلویاں اللہ اکبر اللہ ختم نبوت دا دن عقیدے ختم نبوت دا دن منائے، جلسے کیتے نے، کانفرنساں کیتیاں نے۔ ایک جلسہ تیرے پاکستان دے اندر ہوندا ہے ختم نبوت دے عنوان تے، ایک جلسہ ہو رہی ہے عالم ارواح دے اندر ہو رہے تے عنوان ختم نبوت دے۔ آج ختم نبوت دا عنوان بیان ہوندے، کوئی جناب خطیب لاہور تو آندے، کوئی گجراڑے تو آندے، کوئی کتوں آندے، جی تسی کی بیان کرنے؟ عقیدہ ختم نبوت بیان کرنے، نبی پاک دی ختم نبوت دا تذکرہ کرنے۔ میں قربان جاواں آج جلسہ ہو رہی ہے، کانفرنس ہو رہی ہے، اللہ اکبر اللہ سن والے رب دے نبی نے تے ختم نبوت دے جڑا بیان کرن والے عرشاں والا رب، ختم نبوت دا کی دا بیان کرن والا عرشاں والا رب۔ اللہ فرماندے نے میرے نبیوں میں تواڈے سر تے نبوت دا تاج رکھ دیواں، تسی دنیا تے چلے جاؤ اپنی نبوت تے رسالت دا سکہ چلا رہے ہو۔ اس سے دوران میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ثم جاءکم رسول، پھر ساڈا رسول آ جائے، پھر آمینہ دا لال آ جائے، پھر عبداللہ دا چن آ جائے، پھر صدیق دے آقا آ جان، پھر بلال دے پیر آ جان۔ اللہ اکبر اللہ پھر تساں کی کرنے؟ ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولتنصرنہ۔ تسی اپنیاں نبوتاں چھڑ دینیاں نے، تسی اپنیاں رسالتاں چھڑ دینیاں نے۔ اللہ جی کی کرنے؟ فرمایا نبوتاں چھڑ کے میرے پیغمبر تے ایمان لے کر کے آنے، میرے پیغمبر دیاں مدداں کرنیاں نے۔ اے میرے
نبیو مینوں دسو نا کیا اس باب دا اقرار کر دیو تے سارے کہندے نے قالو اقررنا قالوا اقررنا قالوا اقرر اللہ جی اسی سارے اقرار کرنے ہو اسی اپنیاں نبوتاں نہیں چلاوانگے اللہ اکبر اللہ تیرے نبی دے تابع ہو جاوانگے تیرے نبی تے ایمان لے کر کے آوانگے ہن گل سمجھانا چاہنا میں او جڑے نبی سن او عالم ارواح دے اندر موجود سن نہ وعدہ کیتا سی پھر نبی اپنے وعدے تو مکر سکدا اے نبی نالو وڈا وعدے دا وفادار کوئی ہو سکدا اللہ نے عالم ارواح دے اندر اپنے نبیوں کو وعدہ لیا پھر اس وعدے دی تکمیل کروائی اللہ اکبر اللہ معراج والی رات اللہ فرماتے ہیں سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا غولہ نوریہ من آیاتنا انہو هو السمیع البصیر فرمایا پاک ذات جنہیں اپنے بندے نو سیر کرائی مسجد حرام تو لے کے مسجد اقصی تک نبی پاک فرماتے نے میں پہنچیا مسجد اقصی دے اندر اتھے باقی نبیاں اپنیاں سواریاں بنیاں میں بھی اپنی سواری نو بن دیتا ہے اینڈ نبی صفا بڑھا کے کھڑے نے نبی 17 بڑھا کے کھڑے نے اے آج سوچاں وچ گم نے کون ہے جڑا آج امام الانبیاء بنے گا کوئی کہندا ہے آج آدم امام الانبیاء بنن گے کوئی کہندا ہے نوح پیغمبر امام الانبیاء بنن گے کوئی کہندا ہے آج ابراہیم پیغمبر امام الانبیاء بنن گے لیکن جدوں امامت دیاں واریاں آئیاں جبریل نے میرے محبوب دی کلائی تو پکڑے مصلی امامت تے کھڑا کیتے تے قیامت تک آن والے لوگاں نو دسے جتے سونا محمد ہوئے اتھے کو نبی بھی مصلی تے کھلو سکدا ہوتے کوئی نبی بھی مسلح تے نہیں جے کھلو سکدا میرے پیغمبر نے نبیاں نو 2 رکھتاں پڑھائیاں نے جڑے نبی سن عالم ارواح دے اندر بھی موجود سن تے مسجد اقصی دے اندر بھی موجود سن تے مرزا کانا اوتھے بولو مرزا کانا ہوتے اور جڑے نبی سنے انہاں اپنا وعدہ پورا کیتا ہے جڑے نبی سنے انہاں اپنا وعدہ پورا کیتا ہے اللہ ہن تو ہی سوال کرو گے درجی حضرت عیسیٰ علیہ السلام تے اللہ نے زندہ آسمانہ تے اٹھا لیے انہاں دا معاملہ کیے کیا وہ قرب قیامت آن گے اپنی نبوت چلان گے اپنی رسالت چلان گے نانا میرے پیغمبر نے فرمایا مسلم دی روایت ہے آپ فرماندے نے قیامت دے قریب حضرت عیسیٰ علیہ السلام دا ایک مسجد دے منارے تے نزول ہوئے گا فجر دی نماز دا ٹائم ہوئے گا حضرت عیسیٰ علیہ السلام فرشتیاں دے پراں تے پیر رکھے اترن گے اللہ اکبر اللہ ہے کر کے مسجد دے اندر داخل ہون گے نا تے لوگ جناب صفاں بڑھا کے کھڑے ہون گے امام مہدی مصلی تے کھڑے ہون گے حضرت عیسیٰ نو آندیاں ویکھن گے تے مصلی تو سیڑ تے ہو جان گے حضرت جی آڈو تسی اللہ دے رسول ہو تسی اللہ دے پیغمبر ہو آؤ سانو نماز پڑھاؤ ساڑھے امام بن جاؤ حضرت عیسیٰ کہن گے مہدی آج نماز تم پڑھائیں گا اسی میں نماز پیچھے پڑھاں گا کیونکہ آج میں امام نہیں بن کے آیا آج میں محمد دا غلام بن کے آیا وام اللہ اکبر اللہ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم اللہ فرماندے نے محمد صلی اللہ علیہ وسلم
مرداں دلوں کسے دے باپ نہیں بلکہ اللہ دے رسول نے تے خاتم النبی نے مفسرین نے تفسیر کر دیاں بڑیاں سونیاں گلاں لکھیاں نے اللہ اکبر اللہ نے میرے پیغمبر نو 3 پتر دیتے نے تے 3 بیٹے سن بلوغت تے پہنچن تو پہلے ہی اپنے کول بلا لینے اللہ اکبر اس واسطے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم محمد صلی اللہ علیہ وسلم مرداں دے کسے دے باپ نہیں بلکہ اللہ دے رسول تے خاتم النبیین نے اللہ نے میرے پیغمبر دے بیٹیاں نو چھوٹی عمر ہی واپس بلا لیے کیوں وہ سوچ نہ لوے کہ حضرت ابراہیم علیہ السلام دے بیٹے حضرت اسحاق نبی بنے حضرت اسحاق دے بیٹے حضرت یعقوب نبی بنے حضرت یعقوب دے بیٹے حضرت یوسف نبی بنے وہ باپ کے اندر آن والا اے نہ سوچ لوے کہ محمد دنیا تو چلے گئے نے تے ہن انہاں دے بیٹے نو نبوت مل جائے گی اللہ فرماندے نے سونیا اسانو تیری اے تیرے پتراں دی جدائی دی تکلیف برداشت ہے لیکن تیری ختم نبوت حرف برداشت اللہ تعالیٰ نے جتھے ختم نبوت دے عقیدے دے معاملے دے اندر کوئی شک بھی پیندا سی رہن دیتا ہاں بولو رہن دیتا اللہ اکبر ختم نبوت دا عقیدہ ایسا عقیدہ ہے اس عقیدے نو رب تعالیٰ نے اپنے قرآن دے اندر بیان کیتا ہے اور حضرات آئیے غور کرنا میرے ذہن وچ ایک بڑی پیاری حدیث آ رہی ہے میں تانوں سناواں تہاڈا امام دادا ہوئے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی حضرت رباط بن ساریہ رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے نبی پاک علیہ السلام دے گنوں سوال کیتا گیا سونے ہو تسی کدوں دے نبی ہو کدوں دے اللہ دے نبی ہو اللہ نبی پاک علیہ السلام فرمان دینے میرے صحابہ میں اودوں دا اللہ دے ہاں نبی لکھیاں جدوں خود تک حضرت آدم دی مٹی گوئی ہوئی سی تے نبی پاک نے اتھے حدیث پاک دے الفاظ نے آپ فرمان دینے انی عند اللہ کی مکتوبن انا خاتم النبی اللہ تعالیٰ نے او تو ہی میں نو خاتم النبیین لکھ دیتا سی حیدر ویکھے آڈے میرے پیغمبر اسلام نے فرمایا اے دنیا تے جو کچھ بھی ہونا سی اللہ تعالیٰ نے سارا کچھ ایک کتاب دے اندر لکھ دیتا ہے وہ کتاب اللہ دے رشتے رب دے کوڑے محفوظ ہے اللہ کو اقبلہ حضرت آدم تو لے کے قیامت تک جو ہونا سی اس کتاب دے اندر لکھیا گیا ہے کہ لکھیا کے سمدانل اللہ فرماتے ہیں نون والقلم وما یسترون فرمایا سونیا سانو قسم قلم دی جو لکھ دیے اللہ کو اقبلہ میں کہہ سکنا ہے فیصلہ آبادیوں مدن پوریوں جتے قلم نے زمین لکھی ہونی ہے جتے قلم نے آسمان لکھی ہونے جتے قلم نے سمندران دی گہرائی لکھی ہونی ہے جتے قلم نے پہاڑان دی مضبوطی لکھی ہونی ہے جتے قلم نے چاند دی چاننی لکھی ہونی ہے جتے قلم نے سورج دی روشنی لکھی ہونی ہے اوتے قلم نے میرے محمد نو خاتم النبیین لکھیا ہے اوتے قلم نے میرے محمد نو خاتم النبیین لکھیا ہے اللہ کو اکبر اللہ خود میرے نبی نے بات یہ بتا دی لا نبی آبادی لا نبی آبادی خود میرے نبی نے بات یہ بتا دی لا نبی آبادی لا نبی آبادی خود میرے نبی نے بات یہ بتا دی لا نبی آبادی لا نبی آبادی ہر زمان سن لے یہ نوائے ہادی لا نبی آبادی لا نبی آبادی پڑھو نا خود میرے نبی نے بات یہ بتا دی لا نبی آبادی لا نبی آبادی جرت نال بولو خود میرے نبی نے بات یہ بتا دی
لا نبی آبادی لا نبی آبادی ان کے بعد ان کا مرتبہ کوئی بھی ان کے بعد ان کا مرتبہ کوئی بھی پائے گا نہ لوگو پائے گا نہ لوگو ذلی آبروزی اب کوئی پیغمبر آئے گا نہ لوگو آئے گا نہ لوگو آپ نے یہ کہہ کر مہر کی لگا دی لا نبی آبادی لا نبی آبادی خود میرے نبی نے بات یہ بتا دی لا نبی آبادی لا نبی آبادی تھے اصول جتنے آپ کے سخن میں نظم ہو گئے گئے نظم ہو گئے گئے بھی کے سارے رستے آپ تک پہنچ کر ختم ہو گئے گئے ختم ہو گئے گئے اونچی کو سبحان اللہ تھے اصول جتنے آپ کے سخن میں نظم ہو گئے گئے نظم ہو گئے گئے بھی کے سارے رستے آپ تک پہنچ کر ختم ہو گئے گئے ختم ہو گئے گئے بات حرف آخر بات حرف آخر ذات انفرادی لا نبی آبادی لا نبی آبادی خود میرے نبی نے بات یہ بتا دی لا نبی آبادی لا نبی آبادی گونج وادی وادی آپ کی منادی لا نبی آبادی لا نبی آبادی ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین ہن قیامت آنی ہے کو نبی آنا اللہ نے سونے نو ادو ہی ختم نبوت دا تاج پہنا دیتا سی جدوں ہلے تک رب تعالیٰ نے حضرت آدم دی مٹی گوئی ہوئی سی وَآدَمُ فِي طِينَتِهِ میرے پیغمبر فرماندے نے حضرت آدم ہلے تک مٹی دے اندر سن اللہ نے میں نو ادو ہی خاتم النبیین لکھ دیتا سی پھر ذرا محبت نال کو تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اللہ اکبر اللہ صدقے جاواں اے ایسا کیتا ہے عالم ارواح دے اندر بھی بیان ہویا تے ادوں بھی اللہ تعالیٰ نے ختم نبوت دے عقیدے نو لکھ دیتا جدوں ہلے تک کچھ بھی کوئی نہیں سی تے یاد رکھیا جے بڑی مشہور و معروف حدیث ہے بخاری مسلم دی اللہ اللہ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا قیامت والے دن لوگ انج چلتے ہیں حضرت آدم کوڑے جان گے جواب مل جائے گا حضرت نوح علیہ السلام دے کوڑے جان گے حضرت آدم ہی کہن گے میرے تو علاوہ اور کسے کوڑے چلے جاؤ حضرت نوح بھی کہن گے میرے تو علاوہ اور کسے کوڑے چلے جاؤ حضرت ابراہیم بھی کہن گے میرے تو علاوہ کسے اور کوڑے چلے جاؤ اللہ اکبر اللہ حضرت موسیٰ بھی کہن گے میرے تو علاوہ کسے اور کوڑے چلے توجہ میرے تو علاوہ کسی اور کوڑے چلے جاؤ پھر حضرت عیسیٰ علیہ السلام ادھر ویکھیا جے ختم نبوت دی میں دلیل دین لگیاں حضرت آدم ہی کہن گے میرے تو علاوہ کسی اور کوڑے چلے جاؤ حضرت نوح بھی کہن گے میرے تو علاوہ کسی اور کوڑے چلے جاؤ حضرت ابراہیم بھی کہن گے میرے تو علاوہ کسی اور کوڑے چلے جاؤ حضرت موسیٰ بھی کہن گے میرے تو علاوہ کسی اور کوڑے چلے جاؤ پھر جدوں لوگ چل دیاں حضرت عیسیٰ کوڑے جان گے حضرت عیسیٰ اے نہیں کہن گے میرے تو علاوہ کسی اور کوڑے چلے جاؤ بلکہ کی کہن گے اذهب الى محمد اذهب الى محمد صلی اللہ علیہ وسلم جاؤ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کوڑے چلے جاؤ پھر جا کے کہنا سونیو انت رسول اللہ و خاتم الانبیاء
आलम अरवाह दे अंदर भी नबी पाक दी खस्म नबूवत दा तज़किरा, अल्लाहु अकबर ते आलम हशर दे अंदर भी नबी पाक दी खत्म नबूवत दा तज़किरा, ते कब्र दे अंदर भी नबी पाक दी। और जड़ा खत्म नबूवत दा मुनकर है वह कब्र दे अंदर भी जलील ते हशर दे अंदर भी जलील। अल्लाहु अकबर कामयाब वो नहीं होना है जिदे कोले अकीदा खत्म नबूवत होएगा। अल्लाहु अकबर गौर करना, रहमत कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, आप अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने सयकून फी उम्मती कज़्ज़ाबून सलासून कुल्लुहुम यज़अमु अन्नहु नबियुन। नबी पाक फरमाते ने मेरी उम्मत दे अंदर 30 झूठे नबी पैदा होंगे, 30 कज़ाब पैदा होण, सारे दा दावा होएगा कि असी अल्लाह दे नबियां। मेरे पैगंबर फरमाते ने अना खातमुन नबीन ला नबिया बादी, ला नबिया बादी, ला नबिया बादी, ला नबिया बादी, याद कर लो, ला नबिया बादी, ला नबिया बादी। ओ कोई वर्गलाम दी कोशिश करे, नौकरी छोकरी दा लालच दे के को कैनेडा और अमेरिका को ऑस्ट्रेलिया को इंग्लैंड दी जनाब वीजे दी गल करके लाले देन दी कोशिश करे, की कहना ला नबिया बादी, ला नबी आबादी, ला नबी आबादी। अल्लाहु अकबर। आइए अगली हदीस समाप्त फरमाना, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने मेरी मिसाल ते नबियां दी मिसाल इंजे। रहमत कायनात फरमाते ने बना बैतन व अजमलहु व अहसनहु। आप फरमाते ने मेरी ते नबियां दी मिसाल इंजे जिवें एक बंदा बड़ा सोहना महल बनांदे, बड़ा सोहना घर बनांदा है, फिर ओदे अंदर एक इट दी जगह छड़ देंदा है। अल्लाह जेड़ा बंदा विजिट करन वास्ते आंदा ना, जेड़ा इस मकान नूं वेखण वास्ते आंदे, जेड़ा इस कोठी नूं वेखण वास्ते आंदे, इस महल नूं वेखण वास्ते आंदा, कहंदा महल ते बड़ा सोहना बने, लेकिन काश आ जेड़ी इट दी जगह खाली है, इत्थे इट लग जांदी ते महल सोहना बन जांदा। आप फरमाते ने फा अना लाबिनतु वा अना खातमुन नबीन। नबी पाक फरमाते ने मैं नबूवत दे महल दी आखिरी इटां, मेरे पैगंबर फरमाते ने मैं नबूवत दे महल दी आखिरी इटां ते मैं आखिरी नबियां, मैं नबियां नू खत्म करने वाला। अल्लाहु अकबर। आखिरी नबी बन के आने वाले नबी पाक एक और हदीस समाप्त फरमाना, फरमाते ने आना कायदुल मुरसलीन वला फखरा व अना खातमुन नबीन वला फखरा। नबी पाक फरमाते ने मैं नबियां दा कायद हां लेकिन फखर दी गल कोई नहीं, मैं आखिरी नबियां लेकिन फखर दे नाल गल नहीं पिया करदा। एक और हदीस समाप्त फरमाना, नबी पाक फरमाते ने इन्नली अस्मा, मेरे कई एक नाम ने। फरमाया आना मुहम्मद व आना अहमद व आना अल मागी व आना अल हाशिर व आना अल आकिब अल्लज़ी लैसा बअदहु नबियुन। नबी पाक फरमाते ने मेरा एक नाम मुहम्मद है, मेरा एक नाम अहमद है, मेरा एक नाम मागी है, मेरा एक नाम हाशर है, ते मेरा एक नाम आकब है। ते आकब दा माना मेरे बाद को नबी, अल्लज़ी लैसा बअदहु नबियुन। अल्लाह ओए कायनात दे लोगो, अल्लाह दी कसम अगर कोई नबी बनना हुंदा ते सिद्दीक वर्गा बनदा, उमर वर्गा बनदा, उस्मान वर्गा बनदा, अली वर्गा बनदा, हसन हुसैन वर्गे बन गए। है मिर्जा जी दी एक अख भी कोई नहीं, ओनू भला रब ने नबी बनाना सी। ए वेखिया जे मैं तुहाडे सामने दो हदीसां रखां ताकि तुहाडा ईमान पुख्ता हो जाए। अगर नबूवत मिलनी हुंदी ते नबी पाक दे किसे सहाबी नू मिलदी, अगर नबूवत मिलनी हुंदी ते नबी पाक दे किसे दमाद नू मिलदी, अगर नबूवत मिलनी हुंदी ते नबी पाक दे किसे नवासे नू मिलदी। अल्लाहु अकबर। ए वेखिया जे रहमत कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक ने फरमाया लो काना बादी नबी अल्लाह काना उमर। आप फरमाते ने अगर मेरे बाद को नबी हुंदा ते कौन हुंदा, कौन हुंदा? उमर पता जे कौन है? जमीन ते मशवरा देंदे ने, आसमाना तो अल्लाह कुरान पाक दियां आयतां नाज़िल कर छड़ दे।
ایڈی عظمت والے جس رستے تے چل دے نے اور رستہ شیطان چھڑ دیندے، ایڈی عظمت والے نے ہے کر کے پتھر دا تکیہ بنا کے پتیاں دا بستر بنا کے مدینے دی دھرتی تے لیٹے نے۔ ایک کیسرو کسرا دے بادشاہ اپنے ملاب دے اندر بیٹھے کام دے پے نے۔ نبی پاک فرماندے نے اگر نبی بننا ہوندا تے میرا عمر نبی بندا۔ اللہ اکبر، اللہ کائنات دے لوگ آئیے ایک اور حدیث رحمت کائنات علیہ السلام نے ہے کر کے ایک جنگ دیاں ایک غزوے دیاں تیاریاں کیتیاں نے۔ اے حضرت علی نو مدینے دے اندر رہن والیاں دا نگران مقرر کر دیتے۔ حضرت علی میرے پیغمبر کول چل دے آئے، کہندے نے سونیو انہاں بچیاں دے اندر تے خواتین دے اندر مینوں چھڈ کے جا رہے نے۔ میرے پیغمبر فرماندے نے خلی کیا تو اس بات تے راضی نہیں، تیرا میرے خاں انج مقام ہے جویں غدر تے موسیٰ دے خاں غدر تے خرون دا مقام ہے۔ اللہ اکبر، ہن فضیلت تے بیان ہو گئی سی، ایتھے ہی گل مک گئی سی، لیکن شک پہ گیا سی کہ حضرت موسیٰ بھی نبی تے حضرت ہارون بھی نبی۔ اللہ او کئی جڑے بدبخت اج بھلے پھردے نے، جڑے جناب صحابہ دے بارے بھی بکواس کردے نے تے نبی پاک دی نبوت دے بارے بھی بکواس کردے نے، کہندے نے جی جبریل نے آنا علی کولے سی تے بھل کے نبی کولے چلا گیا۔ اے ایڈی بے ایمان قوم ہے، انہاں دیاں زباناں تو رب دے نبی بھی محفوظ صحابہ تے بعد وچ آن والے نے نا، انہاں دیاں زباناں تو تے اللہ دے پیغمبر و معصوم ہستی محفوظ کوئی نہیں۔ اللہ دے پیغمبر تے ایک پاسے رہے، او فرشتے محفوظ کوئی نہیں جنہاں ساری زندگی گناہ ہی کوئی نہیں کیتا۔ کہندے نے جی جبریل بھول گیا، جبریل بھولدا جتھے رب نے بھیجیا جبریل ہو بولو۔ اللہ نے قرآن پاک نے جبریل نو کیا ہے امین کیا ہے، روح الامین کیا ہے۔ جبریل کون ہے؟ امانت دار ہے۔ جبریل امانت دار ہے، جبریل امانت دے اندر خیانت کرنے والے جتھے رب نے بھیجیا اوتھے ہی آئے۔ اللہ جو دے کے بھیجیا وہی لے کے آئے۔ شک پہ گیا نا حضرت موسیٰ بھی اللہ دے پیغمبر تے حضرت ہارون بھی۔ ہن آپ نے فرما دیتا سی کہ علی تیرا میرے ہاں مقام انج ہے جویں موسیٰ دے ہاں ہارون دا مقام ہے۔ جے نبی پاک ایتھے ہی بات ختم کر دیندے تے شک شبہ پہ جانا سی کہ ہو سکتا ہے نبی پاک دے بعد حضرت علی نے نبی بننا ہے۔ نا نبی پاک علیہ السلام نے حضرت علی دی فضیلت بھی بیان کر دیتی، عقیدہ ختم نبوت بھی بیان کر دیتا۔ آپ فرماتے ہیں علی تیرا میرے گاں مقام انجیے جنہیں غدر تے موسیٰ دے گاں غدر تے خرون دا مقام ہے، لیکن علی گل سوڑے انہو لا نبی آبادی، انہو لا نبی آبادی، میرے بعد کو نبی، میرے بعد نبی کوئی نہیں۔ اللہ اکبر، ایک اور حدیث سماعت فرمانا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی حضرت ابو ذر رضی اللہ عنہ کو بیان کر دے، نبی پاک نے فرمایا یا ابا ذر میں تینوں ایک گل دساں ابو ذر، اللہ دے نبیاں دے اندروں پہلا نبی حضرت آدم ہے تے آخری نبی محمد ہے۔ پہلا نبی کون ہے؟ آخری نبی کون ہے؟ محمد صلی اللہ علیہ وسلم۔ ایک حدیث دے اندر آپ نے فرمایا تسی آخری امت ہو تے میں آخری نبیاں، تسی آخری امت ہو تے میں آخری نبیاں۔ تو آخری حدیث بیان کر کے دو واقعات بیان کر کے تھوڑی دی تاریخ بیان کر کے گل ختم کریے، 15-20 منٹ رہ گئے۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا، مسلم دی روایت حضرت ابو ہریرہ فرماندے نے رحمت کائنات نے فرمایا اللہ تعالیٰ نے مینوں نبیاں تے 6 چیزاں نال فضیلت عطا کیتی ہے۔ اعطی تو جوامع الکلم، اللہ تعالیٰ نے مینوں جامع کلام دیتا ہے۔ نبی پاک گل تھوڑی کریا کر دے لیکن وزنی ہویا کر دی سی۔ دوسرے نمبر تے نبی پاک فرماندے نے سر تو بالرعب، اللہ تعالیٰ نے
روب دے نال میری مدد کر دی. دوسری حدیث دے اندر وضاحت موجود ہے. آپ فرماندے نے میں ایک مہینے دی مسافت تے گناہ میرا روب دشمن دے دل دے اندر ڈال دیتا جاندے. تیسرے نمبر تے آپ فرماندے نے وا احلت لی الغنائم, اللہ تعالیٰ نے ساڈے واسطے مال غنیمت حلال کر دیتے. چوتھے نمبر تے نبی پاک نے فرمایا وجعلت لی الارض طہورا ومسجدا, اللہ تعالیٰ نے میرے واسطے ساری زمین نو پاک بنا دیتا ہے, مسجد بنا. مطلب جتھے بھی نماز پڑھ لیے امت واسطے, نبی پاک دی امت واسطے آسانیاں نے. آپ فرماندے نے وَأُرْسِلْتُ عَلَى الْخَلْقِ كَافَّةً, اللہ تعالیٰ نے میں ساری کائنات دے لوگاں واسطے نبی بنا کے بھیجیے. تے چھویں نمبر تے آپ فرماندے نے وَخُتِمَ بِيَ النَّبِيُّونَ, اللہ تعالیٰ نے میں ختم نبوت دا تاج پہنا کے بھیجیے. اللہ اکبر, اللہ میں قربان جاواں. اے جے نبی پاک علیہ السلام دی ختم قرآن پاک دی ایتاں کو 15 کو تانوں سنائیاں, کو 15 حدیثاں سنا دتیاں نے. ہن ختم نبوت دے عقیدے دی پہرے داری کتنی ضروری ہے. ادھر ویکھیا جے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام اس دنیا تو رحلت فرما گئے. ایک بدبخت بد نصیب مسیلمہ کذاب ان نبوت دا دعویٰ کیتا ہے. پھر ادھر صحابہ کرام تے نبی پاک دی جدائی تے وفات دا صدمے. ادھر حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ کو فرماندے نے او جڑا فلاں علاقے دے اندر مسیلمہ کذاب نے نبوت دا دعویٰ کیتے او دے واسطے لشکر روانہ کیتا. کوئی صحابہ کہنے لگے ابو بکر جی ہلے تک وقت نہیں, تھوڑی دیر ٹھہر جاؤ. اللہ اکبر, اللہ فتنیاں سار اٹھا لیے. حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ کو فرماندے نے کوئی نام ہی لڑے. ابو بکر اکیلا گھوڑے تے چڑھ کے ختم نبوت دے منکراں نال جنگ کرے گا. ختم نبوت دا سب تو پہلا مجاہد کون نے؟ بولو کون نے؟ ذرا جرات نال بولو. ختم نبوت دے سب تو پہلے مجاہد کون نے؟ ختم نبوت دے پہلے چوکیدار, پہلے پہرے دار حضرت ابو بکر نے رضی اللہ عنہ. پھر حضرات ایک بڑا تاریخی کارنامہ ہویا. واشی بن حرب جنہ حضرت امیر حمدہ رضی اللہ عنہ شہید کیتا. کہنے لگے جدوں مینوں پتا چلیا نا اس بدبخت نے نبوت دا دعویٰ کیتا ہے, کہنے لگیا میرے دل وچ خواہش پیدا ہوئی آج حضرت امیر حمدہ دے قتل دا بدلہ دین دا موقع کیوں نہ ہوئے, انہوں قتل کر کے آج میں اللہ دی بارگاہ دے اندر سرخرو ہوما. اتنا بڑا اسلام نو نقصان پہنچائے, آج میں اسلام دی مدد واسطے, آج میں ختم نبوت دی چوکی داری واسطے کردار ادا کرا. ایک گل یاد رکھے آجے اسلام دا اے حسن ہے, بندہ چاہے جتنا مرضی گناہگارے جدوں کلمہ پڑھ لیندے پاویں کوئی بھی اللہ زندگی دے سارے گناہاں نو. کئی بدبخت حضرت ابو سفیان دے بارے بکواس کر دینے, حضرت ہندہ دے بارے بکواس کر دینے جیوں نہ فلاں کیتا فلاں کیتا. ہاں حضرت ابو سفیان نے میرے پیغمبر دے مد مقابل آ کے جنگاں کیتیاں نے, لیکن جدوں کلمہ پڑھ لیا اسلام دی یہ خوبصورتی ہے ایک کلمہ بندے دے زندگی دے سارے گناہاں نو معاف کر دیں دے. اے واشی بن حرب ضرور انہا حضرت امیر حمدہ نو شہید کیتا سی, لیکن انہا ایڈا کلمہ پڑھ لیا, ایڈا وڈا کارنامہ سر انجام دیتا. فرمان دے رہے ہیں کر کے چل دیاں میں نو پتا چلیا فلان جگہ تے بدبخت مسیلمہ کھڑا ہے, چھوٹا جیا تیر ماری ہے, یہ دے سینے دنوں تیر پار ہو گیا, زمین تے گر گئے. دوسرے صحابی کے بڑے نے او دی گردن تن تو جدا کر دیتی ہے. قیامت تک آن والے لوگاں نو دسیے جڑا ختم نبوت دا منکر ہے انہوں دنیا تے رہن دا حق, انہوں دنیا تے رہن دا حق کوئی نہیں. اللہ اکبر. اللہ ایک اور واقعہ پیش آیا, غور کریا دے. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی حضرت خبیب بن زید انصاری رضی اللہ تعالیٰ نے کر کے نا چل دیاں جمامہ وچو انہاں دا گزر ہویا. اے بدبخت مسیلمہ کذاب یا بعد نے لکھے اشود انسی. اللہ اکبر. کائنات دے لوگ انہیں بلا لیا,
اے مسلمہ بن کذاب نے تے حضرت حبیب بن زید رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگیا کیا تو محمد رسول اللہ نو اللہ دا نبی مننے؟ حضرت حبیب فرماندے نے ہاں میں اللہ دا نبی مننا وا۔ کہنے لگیا مینوں نبی مننے؟ حضرت حبیب فرماندے نے میں تینوں نبی نہیں مندا۔ اے بار بار کہندے حضرت حبیب فرماندے نے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی نے انہیں کی کیتا ہن کر کے حضرت حبیب دا سجا بازو کٹ دیتا ہے۔ کہندا کون دس محمد نو آخری نبی مننے یا مینوں نبی مننے؟ تے حضرت حبیب کہندے نے اشہد اللہ الہ الا اللہ وان محمدن عبدہ ورسولہ۔ اللہ دوسرا بازو بھی کٹ گیا، پاؤں کٹ دیتے، جسم دا انگ انگ کٹیا ڈاریا سی۔ اللہ اکبر اللہ کہ حضرت حبیب دی زبان تے کوئی جملہ سی اور مسلمہ جو تیرا دل کر دے کر لے، لیکن میں اپنے نبی دی ختم نبوت دا منکر نہیں ہو سکتا، اپنے نبی دی ختم نبوت دا انکار نہیں کر سکتا۔ امام ابن کثیر رحمت اللہ علیہ لکھ دینے فَلَمْ يَزَلْ يَقْتَعُ اربن اربن وَهُوَ ثَابِتٌ عَلَى ذَلِكَ۔ حضرت حبیب دا این کر کے انگ انگ کٹیا جاندہ سی، انگ انگ کٹوا کر کے شہید ہو گئے نے، لیکن اپنے موقف تو پیچھے ہٹے۔ صحابی نے جامع شہادت نوش کر لیے، لیکن اللہ دی قسم ختم نبوت دے عقیدے دا اظہار کر دیتا ہے، ختم نبوت دے عقیدے دا پرچار۔ اور میں نو تو انو سمجھا دیتے ختم نبوت پہ ہم جان لٹائیں گے، اٹھے گا کوئی فتنہ ہم راکھ بنا دیں گے۔ ختم نبوت پہ ہم جان لٹا دیں گے، اٹھے گا کوئی فتنہ ہم راکھ بنا دیں گے۔ ختم نبوت کا پہلا جو مجاہد گئے، ختم نبوت کا پہلا جو مجاہد گئے، پوچھے گا اگر کوئی ہم صدیق دکھا دیں گے، پوچھے گا اگر کوئی ہم صدیق دکھا دیں گے۔ ختم نبوت پہ ہم جان لٹا دیں گے۔ ایک اور نے انج کر کے عقیدہ دیدار کیتا پہچان کا مسئلہ ہے، یہ جان کا مسئلہ ہے، ختم نبوت تو ایمان کا مسئلہ ہے، ختم نبوت تو ایمان کا مسئلہ ہے، پہچان کا مسئلہ ہے، جان کا مسئلہ ہے، پہچان کا مسئلہ ہے، جان کا مسئلہ ہے، ختم نبوت تو ایمان کا مسئلہ ہے۔ یہ فیصلہ پکا گئے، منکر اس کا کافر گئے، یہ فیصلہ پکا ہے، منکر اس کا کافر ہے۔ یہ میرا نہیں نبی کے فرمان کا مسئلہ ہے، ختم نبوت تو ایمان کا مسئلہ ہے۔ اسا بول کے کہنا ایمان کا مسئلہ ہے، ختم نبوت تو ایمان کا مسئلہ ہے۔ ٹھلے ٹھلے ذرا گوڑے چھڑ دیو بیدار ہو کے ختم نبوت دے عقیدے دا اظہار کرو، پرچار کرو۔ ختم نبوت تو ایمان کا مسئلہ ہے، ترمیم اس میں کوئی انسان کیسے کر دے، ترمیم اس میں کوئی انسان کیسے کر دے۔ رب نے کیا بیان یہ قرآن کا مسئلہ ہے، رب نے کیا یہ بیان قرآن کا مسئلہ ہے، ختم نبوت تو ایمان کا مسئلہ ہے۔ نقطہ نہ اس کا کوئی ہم نہ مٹانے دیں گے، نقطہ نہ اس کا کوئی ہم نہ مٹانے دیں گے۔ آقا سے اپنے
عہد و پیمان کا مسئلہ ہے، ختم نبوت تو ایمان کا مسئلہ ہے۔ اور بڑا پیارا جملہ جی محبت ہزار کرے اڈے ویکھے اڈے کیڑے کیڑے صدیق اکبر دے نوکر غلام بیٹھے نے، جنگ یمامہ لڑ کر صدیق نے بتایا ہے، جنگ یمامہ لڑ کر صدیق نے بتایا ہے، یہ کاغذی نہیں ہے میدان کا مسئلہ ہے، یہ کاغذی نہیں ہے میدان کا مسئلہ ہے، ختم نبوت تو ایمان کا مسئلہ ہے۔ مال پیسے بندے نو فطور تائیں لجاندہ ہے، مال پیسہ بندے نو فطور تائیں لجاندہ ہے، نشہ یا شراب سرور تائیں لجاندہ ہے، کوئی کار بنگلہ کوٹھی کار بنگلہ غرور تائیں لجاندہ ہے، سچا پیار محبانو دور تائیں لجاندہ ہے، کاٹ کے گھنیریاں چو نور تائیں لجاندہ ہے، جنت وچ بیٹھی ہوئی حور تائیں لجاندہ ہے۔ ختم نبوت والا کم بڑا چنگا ہے، اے کوئی عقیدات حضور تائیں لجاندہ ہے۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم۔ ختم نبوت عقیدے کے دفاع واسطے صحابی نے جوانی لٹا دیتی، اپنے جسم دا انگ انگ کٹوا لیا، لیکن ختم نبوت عقیدے تے آن چان دیتی۔ اللہ اکبر۔ پھر اسے دور دا حضرت صدیق اکبر دے دور دا واقعہ حضرت ابو مسلم خولانی عبداللہ بن صوب رحمہ اللہ تعالی بہت بڑے کبار سے تابعین دے اندر انہاں دا نام آمدے، اللہ اکبر۔ انہاں اپنے علاقے دے اندر یمن دے اندر اے اسود انسی انہیں بلا لے ابو مسلم خولانی رحمہ اللہ نو، کہنے لگیا میں نو نبی مننے، حضرت ابو مسلم فرمان لگے نہیں مندا، محمد نو نبی مننے، کہنے لگے جی مننا وا، یہ بار بار انہیں گل دہرائی، حضرت ابو مسلم کہنے لگے تینوں نہیں مندا نبی پاک نو نبی مننا وا، بلکہ بعد روایت اندر آندا ہے کہ جدوں پوچھدا ہے نا مینوں نبی مننا ہے، تے حضرت ابو مسلم فرماندے نے مینوں تیری گل سن دی، مینوں تیری گل سن دی۔ ختم نبوت دے منکر دی گل بندے تے اثر انداز ہوندی۔ اللہ اکبر۔ عقیدہ مضبوط ہوئے نا پھر ٹکٹاں تے ویزے اثر کر دے، پھر نوکریاں اثر کر دیاں۔ آج کل بڑا سلسلہ ٹرینڈ چل رہا ہے جی، ہے نوکری مل جائے گی فلاں مل جائے گا، کئی علماء کو آ کے فتوے پوچھ دینے در جی بڑے تانگا روزگار تو بڑے تانگا تے اے ویزا لے لیے۔ اللہ اکبر۔ اللہ دی قسمیں نبی پاک دے صحابہ نے تابعین نے پیرا دے کے وکھائے، کسی قسم دا کوئی بھی لالچ اس عقیدے دے اندر نرمی پیدا کردہ۔ حضرت ابو مسلم فرماندے نے مینوں نہیں سندا، یہ کہنے گے اچھا ایڈی تو ہی میرے دربار دے اندر کھڑے ہو کے تے میری تو ہی نہیں کرنا ہے، انہیں کہ آگ کٹھی کیتی جائے، آگ کٹھی کیتی گئی۔ حضرت ابو مسلم خولانی رحمہ اللہ تعالی آگ دے اندر سٹ دیتا گیا، اللہ دی قسمیں آگ بجھ گئی، لیکن حضرت ابو مسلم خولانی نو کچھ ہویا، ختم نبوت دے پہرے دار دے کپڑے بھی سڑے، ہائے صدقے جاواں باہر نکل آئے نا تے اے دے اسود انسی دے کرندے کہنے لگے انہوں شہروں کڑ دے نہیں دے تیرے منن والے خراب ہو جانے نے۔ حضرت ابو مسلم خولانی رحمت اللہ علیہ ایتھوں چلے تے مدینہ پاک چلے گئے، آپ فوت ہو گئے سن۔ اللہ اکبر۔ حضرت ابو مسلم نے نبی پاک نو ویکھیا، او بولو ویکھیا، لیکن کیسا عقیدہ ہے، آگ دے اندر چلے گئے نے، لیکن نبی پاک دی ختم نبوت دا انکار ہے۔ بن دیکھے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا، بن دیکھے فدا ہے ہر کوئی، اسی ویکھیا سونے نو
आओ बोलो वेख्या नहीं वेख्या, लेकिन अल्लाह दी कसम तुहाडे अंदरों कोई भी ऐसा बंदा नहीं जिहड़ा नबी पाक दी खत्मे नबूवत ते मरन वास्ते तैयार ना होए। बिन देखे फिदा गए हर कोई दीदार का आलम क्या होगा जब जुल्फ का जिक्र है कुरान में, रुखसार का आलम क्या होगा। अबू बकर इधर उस्मान उधर, अबू बकर इधर उस्मान इधर, हैदर गए इधर उमर गए उधर, इन जगमग जगमग तारों में महताब का आलम क्या होगा। अल्लाहु अकबर। अल्लाह मेरे पैगंबर सलाम दी खत्मे नबूवत वास्ते ताबी ने हज़रत अबू मुस्लिम खौलानी ने आग दे अंदर छलांग लगा दी है, लेकिन अपने अकीदे ते हरफ नहीं आन दिता। इथों चलदियां चलदियां ना मदीना पाक चले गए ते हज़रत उमर ने वेख्या कस्तून दे करीब ना हज़रत अबू मुस्लिम खौलानी रहमतुल्लाह अलैह नमाज पढ़ते पे ने। हज़रत उमर चलते चलते करीब आके बह गए। ये नमाज तो फारग होए ने ते पुछण लग गए यार तू कित्थों आए? कहण लगे मैं यमन विचों आया। वो वाकया बड़ा मशहूर हो गया सी अग दे अंदरों जिंदा बच जाने वाला। कहण लगे यार उत्थे एक वाकया पेश आया, उस बंदे दा की हाल है, वो बंदे दी की जनाब कैफियत है। हज़रत अबू मुस्लिम फरमांदे ने मैं ही वो बंदा वां। हज़रत उमर उठ पैने, हज़रत अबू मुस्लिम भी उठा लिए, एंड सीने न ला लिए, नाले रोई जा रहे ने, एंड नाल बाजू पकड़ के हज़रत अबू बकर दे कोल लेके चले गए ने। अबू बकर उमर दे दरमियान अबू मुस्लिम बैठ गए ने ते हज़रत उमर दी अखां विच आंसू ने। खत्मे नबूवत दे चौकीदार ते पहरेदार नूं वेख के उमर रोंदे पे ने ते कहंदे पे ने अल्लाह तेरा लख शुक्र है उमर नूं मरन तो पहला उस बंदे नाल मुलाकातां करा दित्तियां ने जिस बंदे नाल तू उंज दा मामला कीते जिवें दा मामला अपने इब्राहिम खलील नाल कीता सी। अल्लाह अकबर। खत्मे नबूवत दा पहरेदार ओदे कपड़े भी जलदे। अल्लाह अकबर। होवे सच्चा, होवे खत्मे नबूवत दा चौकीदार पक्का। गल्लां बड़ियां करन वालियां मेरे बरादर टाइम हो गए, आइए गौर करना, तवज्जो करना, आखिरी बात करा, बात खत्म करा। मेरे तुहाडे पीरो मुर्शिद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक दी खत्मे नबूवत दा हर दौर दे अंदर उलमा ने, मुहद्दिसीन ने, सहाबा ने, ताबईन ने अपना अपना इन्हां दे खत्मे नबूवत दे दिफा वास्ते किरदार अदा कीते। मुहद्दिसीन दे अंदर इमाम इब्ने जरीर रहमहुल्लाह, इमाम बगवी रहमहुल्लाह, इमाम इब्ने जौजी रहमहुल्लाह, इमाम राजी रहमहुल्लाह, इमाम कुर्तबी, इमाम बैज़ावी, इमाम इब्ने कसीर, इमाम जलालुद्दीन सयूती, अल्लामा शुकानी, इब्ने खबान, इब्ने कय्यम, इमाम इब्ने हजर अस्कलानी रहमतुल्लाह अलैह। अल्लाह दी कसम एक एक दी गल सुनावा बड़ा वक्त दरकार है। हर सहाबी ने, हर ताबी ने, हर इमाम ने, हर मुहद्दिस ने अपने अपने दौर दे अंदर खत्मे नबूवत दे अकीदे दा दिफा कीता है। आइयो आज करीब दी गल सुनाइए ते गल मुकाइए। अल्लाह अकबर। 1891 है मेरे बेईमान ने पहले मसीह मऊद दा दावा कीता है, फिर 1901 दे अंदर नबूवत दा दावा कीता है। अल्लाह अकबर। ते उस दौर दे अंदर 1891 दे अंदर गौर करया जे उलमा ने अपना अपना किरदार अदा कीता। जिदों इस बेईमान ने दावा कीता नबूवत दा, अल्लाह दी कसम आगा शोरश कश्मीरी जिन्ने जनाब बड़ियां सारियां किताबां लिखियां ने, अपनी आखिरी किताब तहरीके खत्मे नबूवत दे अंदर लिखदे ने ऐ जेड़ा मिर्दा कादियानी सी इहदे सामने सब तो पहला जिन्ने खत्मे नबूवत दा झंडा बुलंद कीता है और कोई नहीं सी अहले हदीसां दे सरे खेल मौलाना मुहम्मद हुसैन बटालवी सन।
रहमतुल्लाह अलैह अल्लाह अकबर ताकब कीता पूरी जुर्रत दे नाल फिर फतवा लिखिया कुफर दा दे खिलाफ अपने उस्ताद उस वक्त दे शेखुल कुल सैयद नज़ीर हुसैन मुहद्दिस देलवी रहमतुल्लाह अलैह उन्हां दे सामने जाके फतवा पेश कीता। शेख साहब ने दस्तखत कीते। फिर हिंदुस्तान दे तूलो अरद दे अंदर जाके 200 उलमाए कराम उलमाए देवबंद उलमाए बरेली दे दस्तखत करवा के इस बेईमान नू काफिर करार दिता। अल्लाहु अकबर। फिर कायनात दे लोगों मौलाना मोहम्मद हुसैन बटालवी रहमतुल्लाही ताला ने हर मौके ते इस बेईमान दा ताकब कीता। उस तो बाद है शेखुल इस्लाम मौलाना सनाउल्लाह अमरसरी रहमतुल्लाह ताला उन्हां दे बारे है खत्मे नबुव्वत दे मुजाहिद मौलाना अल्लाह वसाया देवबंदी हनफी लिख देने तज़किरे तज़किरे मुजाहिद खत्मे नबुव्वत दे अंदर मौलाना सनाउल्लाह अमरसरी रहमतुल्लाह दे हवाले नाल लिख देने ऐ शेखुल इस्लाम मौलाना सनाउल्लाह अमरसरी रहमतुल्लाह ने मिर्जे दा इस कदर ताकब कीता ओदे नाल मुनादरे कीते ओदे नाल मुबाहसे कीते ओदे नाल मुकाबले कीते कि इन्हां इस वजह करके मुनादरियां मुबाहसियां मुकाबलियां दी वजह करके मौलाना सनाउल्लाह अमरसरी नूं लोग शेरे पंजाब क्या करते सन। ते एडा तंग आ गया सी बेईमान मिर्जा बेईमान इन्हें क्या अल्लाह सोनिया मैं तेरे कोल दुआ करना वा अगर मैं इस मामले के अंदर झूठा वा सनाउल्लाह मेरे नाल जो कर रही है मैं अगर इस मामले के अंदर झूठा वा ते अल्लाह मैं कोई वबाई मरद के अंदर मुब्तला हो जावा अगर ये झूठ है ते वबाई मरद के अंदर मुब्तला हो जाए। अल्लाहु अकबर। अल्लाह ताला ने ये भी फतह उलमाए अहले हदीस के नाम की थी फाते कादियान दे नाम तो हजरत सनाउल्लाह अमरसरी रहमतुल्लाह नु याद कीता जांदा है। अल्लाह दी कसम मिर्जा बेईमान हैजे दी मर्द ये भी वबाई मर्द हैजे दी मर्द दे नाल अपने घर दे अंदर ही अपने कमरे दे अंदर ही कमरा ही वाशरूम बन गया उत्थे ही मर गया और मौलाना सनाउल्लाह अमरसरी रहमतुल्लाह ओदे मरन तो 40 साल बाद जिंदा रहे और अज भी सरगोदे दे अंदर उन्हां दी कब्र मौजूद है। इसी तरह मौलाना अब्दुल हक गजनवी रहमतुल्लाहि ताला अल्लाहु अकबर पहला कुफर दा फतवा मिर्जे दे खिलाफ लगान वाले मौलाना मोहम्मद हुसैन बटालवी रहमतुल्लाह अलैह अहले हदीस सब तो पहला मुनादरे दा चैलेंज करने वाले मौलाना सनाउल्लाह अमरसरी रहमतुल्लाह अलैह अहले हदीस और तीसरे नंबर ते इको मुबाला होए मिर्जे दे नाल मौलाना अब्दुल हक गजनवी रहमतुल्लाहि ताला दा अल्लाहु अकबर। उस मोबाइल दे अंदर अल्लाह दी कसम इस बेईमान ने भी गल्लां कीतियां मौलाना अब्दुल हक ने भी गल्लां कीतियां ए बेईमान जिल्लत ते रसवाई दी मौत मर गया। मौलाना अब्दुल हक गजनवी रहमतुल्लाह अलैह बड़ी इज्जत वकार नाल इहदे मरन तो बाद जिंदा रहे और अल्लाह ताला ने बड़ी अच्छी मौत अता की थी। मेरे भाई खत्मे नबुव्वत दी तहरीक दे अंदर इसी तरह 7 सितंबर 1974 पाकिस्तान दी तारीख दा बड़ा अहम दिन जिस दिन पाकिस्तान दी पार्लीमेंट दे अंदर ऐ खत्मे नबुव्वत दे डाकुआं नू मुरतद करार दिता गया बेईमान ते काफिर करार दिता गया। हुण वक्त दा तकादा है वे जिवें इन्हां नू काफिर करार दिता गया इवें मुरतद करार दे करके इन्हां नू जनाब इस्लाम दी हद लगाई जाए जिहड़ा खत्मे नबुव्वत दा मुनकर है वाजिबुल लेकिन कत्ल कौन करेगा रियासत करेगी। कौन करेगा बोलो कौन करेगा रियासत करेगी क्योंकि नबी पाक ने मम बदला दीनन फहुआ कातिल जेड़ा बंदा अपना दीन बदल दे ओनू कत्ल करना चाहिए ओदी गर्दन तन तो जुदा करनी चाहिए। यहूदी गैर मुस्लिम ईसाई गैर मुस्लिम हिंदू गैर मुस्लिम सिख गैर मुस्लिम ते कादियानी कौन है मुरतादे कौन है कौन है मुरतादे कादियानी कौन है मिर्ज़ई कौन है मुरतादे ते मुरतादी सदा की है ओदा सर तन तो जुदा कीता दे खत्मे नबुव्वत दा जेड़ा मुनकर है ओदा सर तन तो जुदा कीता दे। बड़ियां सारियां बातां करन वालियां गर्मी दी शिद्दत है अल्लाह ताला कोल दुआ है जिवें साडे असलाफ ने खत्मे नबुव्वत दे अकीदे दी हिफाजत वास्ते पैरीदारी वास्ते अपना किरदार अदा कीते सानू भी अपना किरदार अदा करना चाहिए। अदा करोगे इंशाअल्लाह।
جی میں نموسے صحابہ و اہل بیت بل ماشاءاللہ سینٹ قومی اسمبلی دنوں سینٹ دنوں پاس ہو کے صدر کوڑے چلا گیا کہ او دی قسمت اگے ہو بولو او دی قسمت پاس تے ہو جانا ہے اگے قسمت ہو دی قسمت او دی ایویں انشاءاللہ ایویں وقت آنا ہے ختم نبوت دے منکران دے بارے بھی انہاں دی جڑی سزا ہے او دا بل بھی جی میں صحابہ اہل بیت دی عزت نموز دا چنڈا لہرائے گا انشاءاللہ ایویں نبی پاک دی ختم نبوت دا چنڈا بھی لہرائے گا۔ اور میں نو یاد آئے حضرت علامہ احسان علی ظہیر شہید رحمت اللہ علیہ فرمایا کر دے سن میرے نال وعدہ کر دے ہو کہ ختم نبوت دے منکران دا تعاقب جاری رہے گا، فرمایا کر دے سن ختم نبوت دے منکران دا تعاقب انشاءاللہ جاری رہے گا، زندہ رہاں گے عقیدہ ختم نبوت دا دفاع کر دے رہاں گے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔